یہ مرتضی بستر محمد تے سم کے عام بندہ نہیں بچایا۔ اللہ توڑے حد سلام، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ عام انسان نہیں، باجماعت ہے، بہت شکریہ، اللہ زندگی نصیب دراز۔ عام انسان میرے بادشاہ مولا متقیان نہیں بچایا۔ شب ہجرت بستر مصطفیٰ تے سم کے عام انسان نہیں، اللہ دی عظیم حجت وجہ تخلیق کائنات اس ہستی نو بچایا جدے صدقے چلا کائنات خلق۔ کتنا ثواب ہے، عام بندہ بچاؤ تو اتنا ثواب ہے۔ میرے چھویں امام کو لوں، ایک صادق آل محمد دی ذات سلام اللہم صلی یا بنا رسول اللہ۔ عام بندے نو بچاؤ، انسانیت بچان دا ثواب ہے۔ شب ہجرت توڑے دادے علی نے بستر محمد تے سم کے عام انسان نہیں بچایا، سید المرسلین نو بچایا۔ اللہ نے توڑے دادے علی نو مصطفیٰ بچان دا ثواب کتنا دیتا۔ کلام الامام امام الکلام، مولا دی بات مولا دی زبان چو۔ الحمدللہ وعدہ وفائی ہوگی، دور توں اس مجلس زمین حکم ہی قطر توں۔ میرے بھائی نے بہت اچھے بھائی سردار حسن علی عمران، انہوں نے کہا بابا جی یہ مجلس ضرور پڑھنی ہے، ساڑھے بڑے عزیز نے یہ حسین دے ماتمی عزادار میں۔ الحمدللہ وعدہ وفائی ہوگی، جناب دے چہرے میں زیارت کر لی، میں بالکل قریب ہاں اپنی منزل توں۔ یا بنا رسول اللہ، اللہ نے علی نو ثواب کتنا دیتا ہے۔ میرے چھویں بادشاہ فرمائے دیں اگر ثواب پوچھنے تو پھر غور کر، جتنیاں انبیاء دیاں امتاں دے گناہگار اس دنیا تو مر چکے نے، جتنے گناہگار مردہ نے انہوں نے زندہ کیتا جائے۔ چھویں امام ثواب دا سرے، جتنے اس ٹائم روئے زمین تے گناہگار موجود نے انہوں نے کٹھیاں کیتا جائے۔ قیامت تک جتنے گناہگار نسل آدم چو پیدا ہونے انہوں نے پیدا کر دیتا جائے۔ ترے زمانے دے گناہگار کٹھے ہو جان، مردہ زندہ ہو جان، موجود کٹھے ہو جان، قیامت تک پیدا ہونے والے پیدا کر دیتے جان۔ ایک میدان جتنے گناہگار نے کھڑے ہو جان۔ میرے چھویں امام فرماتے ہیں والذی نفسی بیدہی، مینوں ذات دی قسم جی ذات تاج صداقت میں جعفر دے سر تے رکھے، اگر میدان معاشر اتنے گناہگار ہون تے میرا دادا علی شب ہجرت سمن دا ثواب دنیا دے گناہگاراں تے ونڈے۔ فرماتے ہیں گناہگار تھوڑ دے نے میرے دادے دا ثواب نے۔ اللہ اکبر، اللہ اکبر، بہت شکریہ، اللہ توڑیاں زندگیاں دا، اللہ توڑیاں زندگیاں دا، بہت شکریہ، بہت شکریہ۔ اگلے پچھلے مل کے بھائی باجماعت حیدریہ، بہت شکریہ، بہت۔ عام انسان بچاؤ، انسانیت بچان دا ثواب ہے۔ میرے مرشد علی مصطفیٰ نو بچایا، ثواب اتنا ہے کائنات دے گناہگاراں تے ایک رات سمن دا ثواب علی ونڈے تے ثواب نہیں مکدا، نہ جانے جدے سون دا اتنا ثواب ہے او دے جاگن دا کتنا ثواب ہے۔ میں صدقے ہو پاؤں۔ آج مجلس منصوب ہے بی بی پاک موسنہ توحید و رسالت، محافظہ امامت، باپ دی زینت بیٹی نال، پتروں کے پیو دی صفات دا مظہر اور وارث بننا سوکھ ہے، دھیوں کے پیو دی زیب و زینت بننا بہت اوکھ ہے۔ پھر باپ عام نہیں، مظہر العجائب، امام المتقین، ناصر انبیاء، خالق نہج البلاغہ، وہ بلندی نہیں جڑی بلندی علی دے قدمہ تلے نہ ہو۔ اتنے عظیم باپ دی زینت ہونا یہ عالیہ دا اعزاز۔ یقیناً جتنے بیٹھے ہو تسی رونا آئے ہو، میرے دل میں زیادہ حصہ دکھاں دا پڑا۔ میں صدقے ہوا کون ہے باپ، پھر پتہ لگے عالیہ کون ہے، جسم علی فخرنا آخرین، میری زینت ہے میری بیٹی زین اب، باپ کی زینت۔ پیوئے جس ایک رات سم کے اللہ دی ایک حجت بچائے، او پیوئے تے پھر اس دی زینت ہی ہو سکتی ہے جیڑی ایک رات سم کے نہیں سال جاگ کے اللہ دیاں دو حجتوں بچائے۔ میں صدقے ہوں ایک نہیں دو حجتوں، یا میں ہی آنکھاں تے جملہ مظفر گاڑے لے سونا بن دے علیوں کے سم کے محمد بچانا سوکھا ہے،
زینب ہو کے جا کے سجاد اور باکر بچانا بڑا، یہ میری سین دا اعزاز آئی۔ ایک رات مکے سم کے نبی بچانا سوکھا ہے، کربلا تو لے کے شام تک 36 شہراں چ پارے دار بن کے سجاد اور باکر بچانا بڑا۔ کتنا خراج عقیدت پیش کیتا جائے حق ادا ہوئے۔ جتنے سادات بیٹھے ہو بابا جی اسی مقروض ہاں عالیہ سین دے، نسل سادات دی محافظ ہے۔ 11 محرم جلدیاں خیمے چو عالیہ صرف سجاد نہیں چاہیا، نسل سادات نو بچایا، آدم آل محمد نو بچایا۔ آج اگر دنیا دے کونے کونے تے سادات موجود نے تے مسافر شام دے بجائے، یہ محافظہ توحید و رسالت دی وجہ ہے۔ کون ہے عالیہ؟ 21 رمضان 40 ہجری شہر کوفہ، جڑے دار امیر دے زوار بیٹھے ہو، مولا متقیان اپنے حجرے بستر تے مسند تے لیٹے نے، حالت ادھے علی لیٹے نے ادھے بیٹھے نے، بابے دی کنڈ نال دستار ولایت دے وارث حسن نے سینے دی ٹیک لائی، بابے نے سہارا دے کے بیٹھے نے، گہرا زخم ہے، امامہ نما پلٹی پترہ بابے دے سر تے بجی، علی دی اکھاں بند میں، فرمے دن بیٹا آج میری آخری رات ہے، میں دنیا تو جا رہے ہیں بیٹا، ایک باری سارے میری اولاد کٹھے ہو نا میں تو نال کوئی گل کرنی ہے۔ حسن آدھے بابا موجود ہاں، سارے میرے پتر موجود ہو؟ جی بابا، میری دہیاں ایتھے علی لیٹے نے، ایتھے بابے دی کنڈ پیچھو سجے مونڈے نلوازی۔ جی بابا اسی نہیں آئی ہیں۔ فرمائے بیٹا میری گل غور نال سنو، شہر مکہ دعوت ذو العشیرہ، میرے آقا مصطفیٰ فرمائے کون ہے جڑا دین دی شاعت وچ میری مدد کرے؟ میں آکھا یا انا ناصرک یا رسول اللہ، اللہ دا رسول میں مدد کروں گا۔ میرے بیٹے میں مدد دا وعدہ 21 رمضان 40 ہجری تک نہیں کیتا، بہت توجہ نال سمجھو کہ پھر رونا آ جائے گا۔ دین بچان دا وعدہ میں 40 ہجری 21 رمضان تک نہیں کیتا، قیامت تک کیتا۔ بیٹا میں آج تک دین بچا لیا، اور میں قسم چاہ رہا میں نے اپنی ولایت دی قسم، 23.5 سال میں تلوار چلائی ہے، انہاں 23.5 سالہ جہاد دی زندگی چ میں ایک بھی اپنا دشمن نہیں ماریا، یا خدا دے دشمن یا مصطفیٰ دے دشمن۔ بیٹا میں دین بچا کے لیا، اور میں مطمئن جا رہا ہوں، محافظت دین دی ذمہ داری میں لئی، میرے بعد میں نال وعدہ کرو تو کچھ بچے نہ بچے، دین بچے۔ علی دے حجرے چوں ایک ایک پتر ایک ایک دھی بولی بابا اسی بچا لیں گے دین، بابا نہ پریشان ہو، ساڑھا کچھ بچے نہ بچے تو دین بچے گا۔ فرمائے نہیں بیٹا نہ، میں مطمئن جانا چاہنا، 2 محاذ نے میرے بعد جتھے دین بہت زیادہ خطرہ ہے، میرے نال وعدہ کرو وہ 2 محاذ چوں کون کون دین بچائے گا؟ ایک محاذ دا نا کربلا ہے، ایک محاذ دا نا شام ہے۔ جڑے دھی دے پیو بیٹھے ہو تو جلدی سمجھ آئے گی، جس لئے پیو رنے تے رو کیا دینے 2 محاذ نے، سجے مونڈے نالو عالیہ بول کیا دی بابا رو نہیں، جڑا سوکھا ہی پتران تو کروا لے، صدقے جڑا اوکھا ہی بابا دھیاں دے ذمہ لال ہے، بابا سی وعدہ کرنے ہیں جتھے تیرے پتر تھک گئے اتھو تیریاں دھیاں شروع ہو جانے۔ فرمیدن کون بولے ہے؟ حسن آدن بابا تھوڑی زینت بیٹی بولی۔ اچھا بیٹا 2 اوکھے نے محاذ، کربلا سر دیتیاں بچے گا، شام خطبہ پڑھیاں بچے گا، اتھے پھر حسین بولے نے بابا جے سر دیتیاں دین بچ دے تے پتران دا ہی حق بن دے، برسر میدان اسی سر دے دیاں گے تیرے دین دی خاطر۔ دیاں بولیاں فرمایا بابا ٹھیک ہے جے سر پتر دین دینے خطبے اسی پڑھ دیاں گے، جے پکھی نو گز لگ ہے، علی نو جھٹکا لگ گیا، میری بیٹی بولی ہے؟ جی بابا کتھے کھلوتی ہے؟ حسن آدھے نے توڑے سجے پاسے۔ فرمایا میری دینوں آنکھوں میرے سامنے آوے، پھر ہمارا رستہ دیتا ہے، عالیہ ٹر دے اے پیو دے سامنے آوے، توڑے ذہنی چی نقشہ آئے گا پھر ہونا آئے گا۔ مسنت بابے دے قدمین دراز نے، اے بیٹھے نے کانڈ پیچھے حسن نے پتر علی دے کھلوتے ہیں، عالیہ سامنے آ کھلوتی، کوئی میرا سنی بھائی بیٹھا ہے تے توجہ کرے، من علمین دی قسم مظفر گاڑا لیا، علی اکھ کھولیے تے دھی برکچ کھلوتی آئی،
آفرین آفرین جنہوں نے سمجھ آئیے بھائی گھر بھی اپنے بھرا بھی اپنے نے بابا بھی اپنا ہے بغیر برکے دے نہیں چلو جڑے رہ گئے اس جملے تے ہائے کر لینا پہلی واری علی رج کے دھی دا قد ویکھے اکھاں بند کر لیا آنسو آمن لگتے ہیں فرمایا بیٹا ملک الموت میرے کو بار بار اجازت مانگ رہے ہیں میں اس نے روک رہے ہیں آجے نہیں میں دھیاں نال کو گل کرنی وہ ملک الموت میں بار روک دیتا ہے میرا بیٹا میری حسرت ہے میں دنیا تے نظر ماری ہے الہی نظرہ نال اگر میری کوئی حسرت مٹا سکتا ہے تو زینب تو ہوں ان کا مطلب برکے جو سرسراٹ دیا بابا میں فرمایا ہاں بیٹا میں نکسر فضا بہن دس دیئے تیری دھی دا لہجہ قرآن دا تیرے نال مل ہے بیٹا میں مطمئن جانا چاہنا اگر ہو سکے تو میرے سامنے تھوڑا جا قرآن پڑھ کیوں فرمایا میں مطمئن ہوا پھر دربار شام اچ میرے لہجے پڑھ لیں گے کھلوتی بیٹھ گئی بان دی حالت ہی ہوگی آلیہ زمین تے بیٹھ گئے اے ہاتھ چارپائی تے آگے چہرہ بابے دے قدمین دے برابر آگے برکے دے اندروں پیو دے پیر چمے بوسہ دے کیا دی بابا آج ہی سننا جائے فرمایا ہاں بیٹا زندگی تے مک گئی اگر سنا دیتے تھے بابا توڑا حکم ہے فرمایا نہیں حکم نہیں میرا حکم واجب ہو جاندہ ہے میرا حکم اللہ دا حکم ہوندہ ہے بیٹا اگر سنا دیتے تیری مہربانی بیٹا پیو دی منت ہے بیٹا میں تینوں حکم نہیں دے رہا قدمت منہ رکھ کیا دیئے بابا پھر عادل پیو ان کر لو ایک منوا لو ایک من لو علیہ دن لکھ منوا ایک من میں نے قرآن سنا میرے کو جو منوانے منوا لے شیعہ بندے دی ہائے نکلنی چاہی دی ہے پیو دے پیرا نال منہ رکھ کیا دی بابا میرا قرآن سننے تے پہلے میری من میرے بھیراما نواق تیرے کمرے چبار نکل جانا واہ ماتمیہ دی زندگی ہوئے پتر علی دے روم دے پیو دے حجرے چو نکلے نا سارے پہ روندے آنتے غازی عباس آسمان علمو کر کے دن میرا اللہ گواہ رہی ساڑی وڈی پردے دار ہے کیا بات ہے تیرے ماحول دی بھائی کیا بات ہے تیرے ماحول میں صدقے ہوا پتر نکل گئے دھی پیو دی چار پائی نالونجی بیٹھی رہی فرمایا لے بیٹا نکل گئے نہیں بھیرا ہون سنا اتھے بیٹھے ہی قرآن شروع کی تھا اسی تسی ویک کے پڑھنے ہیں قرآن نو ویک کے نہیں پڑھ دا ایک خود قرآن آئی یہ جڑا بی بی پاک قرآن کھول دے ہیں نا ایک قرآن نو اپنی زیارت کران واسطے کھول دے ورنہ یہ مجسم قرآن آئی بی بی پاک قرآن پڑھنا شروع کیتا پڑھ دے 5 ایتاں پڑھ کے قرآن بند کر دیتے پڑھنا تھکی نہیں میں ہر ممبر تے گزارش کی تھی امام حسین علیہ السلام دے سارے ذاکر معتبر نے پتہ نہیں مظلوم دی نظریں کون کے ڈبل ذاکر ہے ساڑے ذہن اتنے نہیں اسی چھوٹے چھوٹے لوگ اسی انہوں نے گلیں کرنے جنہوں دی حقیقت سوائے خدا اور مصطفیٰ دے کوئی نہیں جاننا یہی وجہ ہے کہ ساڑے دماغ چھوٹے نے نا ساڑے کو کوئی سامن غلطی ہو جاندی ہے نا تو قائم معاف کر دیں کہ یہ ہے ہی اتنے جو ہے انہوں تے پتہ ہی کوئی نہیں کسے ذاکر نال اختلاف نہیں امام حسین دے سارے ذاکر معتبر میں کچھ ذاکرین پڑھ دینے نا آلیہ تھک گئی میں نے سمجھ آئی یہ نہیں میں بیٹیاں لاں میں دھیاں لاں پیو مردہ ہوئے دھی نہیں تھک دے باجی پیو مردہ دھی کدی نہیں تھک دے پھر 5 ایتاں پڑھ کے کیوں چپ کر گئی میں دسنا بھیرا باہر نکل گئے آلیہ قرآن پڑھ رہے نے بی بی پاک نو محسوس ہویا کمرے چ کوئی رو رہے ہیں جی میں رون آوے تے بندہ رون ڈکے تے پھر اچانک نکلے نا ملکہ عالمیان نو محسوس ہے حجرے چ کوئی رو رہے ہیں آلیہ بابے دے قدمہ تو سر چاہے برکے چ ویکھے تے پیو سلطان دی آنکھاں چاہے پہلی واری علی نو زینب روندیاں ویکھے اے وجہ بنی قرآن بند کر دیتے قرآن نہیں پھر پڑھیا بی بی پاک قدمہ لے پاس اٹھے نے ٹر دے ہمت کر کے ناد علی پڑھ دے آ کے بابے دے سر دے ایتھے ہاتھ رکھے نے ہاتھ پہ کمب دے نے جھک دی آلیہ پیو دے سر تے جھکی ہے تے زخمی سر تے منہ رکھ کے ہولے ہولے پیا دی بابا جان میں آپے تے نہیں پڑھیا بابا تسی آکھے تے میں پڑھیا نا بابا ان سنو نا دی دا قرآن بابا روی دا تے نہیں نا دھیاں دے سامنے تے نہیں روی دا علی دی ڈھا نکل گئی ہے فرمائے میرا پتر میں نے کوئی ویلا یاد آ گیا
بابا کیڑا ویلا؟ فرمایا میں ہون آکھیا قرآن سنا، اپنا گھر آئی اپنے بھیرا نہیں، میرے کمرے چوتے بھیرا باہر کڑ لے نہیں، میرا پتر میں تاں رنا، شام دا دربار ہوئے گا، 900 کرسی بغیر تاں دی ہوئے گی، بدماش شراب پہ پیندی ہون گے، تیری چادر لتھی ہوئے گی، اتھے خطبے کی میں پڑھے گی، تیری من کے بھیرات نکل گئے، شرابی تیری کی میں بنن گے، تم پہ یعنی میں شام فتح کر لانگی۔ فرمائے بابا رو نہیں، وعدہ کر رہی ہیں، میں انج پڑھاں گی، میں انج شام دے درباری تیرے دین دی وکالت کران گی، نبی نے پوچھن گے علی کتھے پہ بول رہا ہے، او میں صدقے ہو پاواں، او میں صدقے ہو پاواں۔ پھر پتر وعدہ کیتے کربلا نبھا لیا، دھی بابے نال کیتا وعدہ نبھان، شام آ گئے، بہت بڑا محاذ ہے جدا نا شام ہے۔ میں اگے آکھے نا ساڑھے ذہن چھوٹے نے، بشری ذہن دے مطابق قیامت آ جانی چاہی دی ہے، ختم ہو جانی چاہی دی، خرق ہو جانی دی ہر شے، جس لئے شرابی نجس زبان نال پوچھے کتھے کھلوتی ہے آم دی ماں، بس ختم ہو جانی چاہی دی، ہر شے خرق ہو جانی چاہی دی۔ کیوں آسمان کھلوتا رہے، کیوں نہیں زمین پھٹ گئی؟ اس پوچھے ملاؤن شمر کولوں کی جنگ دا بنا ہے جو سکے 3 گھنٹے مار دیتے ہیں۔ میں نے تفصیل سنا، اس لئے مثل خان ہوں دیان جنگ لکھی ہوں دی، او کھلو کی پڑھ دیان بادشاہ سن دائی، اے جلے مثل خان مثل شروع کیتی ہے نا، تو ایک ایک باری نام بھیرا دا، کئی کی باری نام بھین دا، اے بغیرت دا اے کون ہے؟ میں نے معاف کرنا، شاید بار بار میرے چی جرت نہیں، اے کتا شرابی دا کون ہے؟ ہو سکے دی بہن ہے، مر گئی ہے؟ ہو سکے نہیں، زندہ کتے؟ ہو سکے وہ کھلوتی ہے، اے بغیرت ہے نہیں کہتے دس دی تے نہیں، ہو سکے دس دی کوئی نہیں، اے جتھے جاندی دے سامنے انہاں دی نوکرانی ہے جڑے پردہ کر کے کھلون دی، آدھے بڑا حوصلہ ہے اس دا 9 بھرا مرا کے اجے زندہ ہے، ایتھے شمر بول کے آدھے تو غلطی کی تھی، انہوں قید نہیں کرنا، یہ ویکھنے چ مستور ہے، ایڈا حوصلہ عورت دا نہیں ہوتا۔ ایک وین آ کے اسی پورا نہیں کرن دیتا، اسی ایک وین آ کے 9 بھیراواں دے لاشت فوراں اٹھا لے، میں آدھے میں غور نال ویکھدا رہا، نہ رنی ہے نہ جھنی ہے نہ بے ہوش ہوئی ہے، پورے اعتماد نال ٹکڑیاں چ کھلو کے تے حسین پیادی مطمئن ہو کے سو جاؤ، ٹر چلیاں میں شام، جہاں سن لو گے تہاڈی بہن دی قبر گلیاں وچ بن گئی، رل گئی لین، زندہ میں واپس آواں گی، اودے کو منوا کے آواں گی، بہن بہن آئی، بھیرا بھیرا، حلال حلال آئی، حرام حرام آئی، ہو سکے تین تباہ کر دے گی، او دا لہجہ جڑا میں سنے اتنا اعتماد کسے دے لہجے چ نہیں، آدھا میں او دا گل کرنی، کر دے بے غیرت آدھا میں او دا گلہ کرنی، میں سننا چاہنا دے لہجے کتنا اعتماد ہے، ہو سکے کون نہیں اس بولنا، کیوں؟ ہو سکے صرف بھیرا نال بول دی، پورے رستے چ میرے نال نہیں بولی، تکلیفاں دی انتہا کیتی ہے، ایک باری بھی منت نہیں کیتی، 80 ظلم کر کر کے تھکے ہاں، وہ صبر کر کر کے نہیں تھکی، ہو سکے کدے نال بول دی، ہو سکے بھیرا دے سر نال، اس پھر بے غیرت سر منگایا حسین نے، پھر اس بے حرمتی شروع کی، بہنیں تڑپے گی، میری منتاں کرے گی، اس نال انج نہ کر، میں دا لہجہ سننا، قسم خدا پاک دی مظفر گاڑا لیا، بھین سکی پیوے دی آئی، ادھے ہاتھ ہی چھڑی آئی، معاف کرنا سادات، اسی تیرے ڈر تو پڑھنے لباں تے لا رہے آئی، لا نہیں رہا، مار رہے آئی بے گئے، یہ لئے تیسری چھڑی ماری ہے نا، اس لئے صحابی رسول بے بس ہویا ہے، کھنڈی سٹ دیتی، پگ ڈگ پئی، پٹن لا پہ اٹھ کے صحابی، آش نہ ماری، آئی یزید پلیتا، ہاں میں نے مار، میں نے قتل کرا، میرے ٹکڑے کر، انج نہیں میں کرن دیں گا، آدھا تو کون ہے؟ آدھا میں صحابی رسول ہاں، اے جتھے چھڑی مار رہے ہیں، اکھا نال محمد نو تھے چم دیا میں بیکے، یعنی صحابی بے باس ہویا ہے، علی دی دا حوصلہ بلند ہے، یہ نہیں بولی، اے پھر کتا تختاں تے بے کے گھبرا گیا، وہ رسیاں چ مطمئن کھلوتی، گھبرا کے نہ دے ہٹاؤ اے دیکھوں، اے ضعیفہ نو ہٹاؤ، انہاں پھر مارے جناب فضانو، کروڑ در کروڑ سلام فضا تیری عظمت نو، اسی سادات مکروزہ تیرے، اے ماتمی تن سلام پیش کر رہے ہیں، ادھروں تازیانے لگنے شروع ہوئے نے، ادھروں روندی فضا، میرا اللہ انہا ہتھا نال میں حسین کھڈایا نا،
میرا اللہ انہاں ہتھاں نال میں چکیاں پیسیاں نے نا، انہاں ہتھاں دا واسطہ یا اج طاقت دے میں کھلوتی رہا ادا پردہ بچ جائے، مارن والا تھکے اخیر کن پچھو آزے یا ماں ہٹ جا۔ فرمایا کدی دھیاں کو بھی ماما ہٹ دیاں نے؟ فرمایا اماں میں حکم دے رہی ہوں، حکم عالی آئی، فضا ہٹ گئی۔ ایتھے پھر بے غیرت بولے ملعون خدای دی نسل برباد کرے، اے بے غیرت بول کے دے تیرا نا عالی ہے؟ فرمایا ہاں۔ کتنے بھرا مریوے نہیں؟ فرمایا 9۔ کتنے مریوے نہیں؟ فرمایا کربلا۔ میں تیری آئے سننا چاہوں، میرے کو نہیں آنسو میں تین خیرات کر دے ہو، میں منگ سکنا لی دی کو لو او جی میرے واسطے چانسو ہوئے میں بڑھ دیا ماتمیاں لو، آنسو نہیں میرے واسطے مسافر شام دی خیرات ہے، ہائے میں تیری سننا چاہنا، بیٹھے ہو کھلوتے ہو، ہائے کریں میرے سینے نو ٹھنڈ پوے۔ میں سید ان دعا دے کے جہاں شرابی پوچھ دے کتنے بھیرا مریوے نہیں؟ فرمائے 9۔ کتھے کربلا؟ کتنے شہر پھرائے نے؟ فرمائے 36 چوں۔ شرابی عدد تکلیف کتھے چوکی ہو یا؟ فرمایا ہونا۔ بے غیرت حیران ہو کے دے ایتھے کی ہوئی؟ فرمایا ملعون میں بابے نال کدی نہ یا بولے۔ مرحبا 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 او میرے طرز کلام دے سنن کیتے میرا بابا ٹریا لونگا آ موت میں دی میں اجڑی کوں تیرے نال نہ بول نہ پونگا۔ ایتھے پھر سیدادی خطوہ شروع کیتا، اسکت یبنت لکا، خاموش کنیزان دی اولاد، تو آنکھیں باغی ہے؟ باغی نہیں، میرا نمازی ہے، میں باغی دی بہن نہیں، میں مدینے آل محمد دی دھیاں، میں زمزم و صفا دی دھیاں، میں مکہ و منا دی دھیاں، خالق نہج البلاغہ دی بیٹی بلاغت نال خطبے پڑھ رہی ہے، دربار تے چھا گئی علی دی دھی، سا لینے بند ہو گئے بے غیرتاں دے، شرابیاں دے نشے اتر گئے، کتے بے غیرت نام نے ہاتھ کرسیاں دے وچ نیویں نیویں ہو کے نسن لگ پہ، جس لئے دربار خالی ہویا ہے اسے فاتحہ شام کوفے علموں کر کے دیا، ہاں میرا نبیان دا مشکل کشا بابا، اے شام آئیا جڑی فتح نہ ہوئی بابا تیری دھی بنا چادر شام، سجے مونڈے نہ لواز آئیو میرے پتران تو ود گئیو میری دھی، او پیو صدقے مرحبا مرحبا بھائی مرحبا بھائی، میں صدقے ہو پاؤں، میں صدقے ہو پاؤں۔ بی بی پاک توڑے پر سے قبول فرمائے، ماں آندی توڑی عبادت قبول فرمائے۔ ایک وین کریے دکھاں دا قرآن جدہ نا آلی ہے، امتحان ذاکر دا بی بی پاک دی شہادت پڑھنا، 36 شہران دی مقتولہ یا ان دی ماں، آخری قتل دا میں ایک وین کرا، 53 معاملہ چترے لے کے 120 مستوران چوں، 12 لے کے 84 بچیاں چوں، 9 یتیم لے کے خطبے نال بن چادر شام فتح کر کے 36 ملکان دے نام نہاد بادشاہ کلوں کڑیاں چھتہ نال اپنیاں شرطاں منوا کے فتح حسینیہ دا علم شام اچھ لہرا کے دسن آئیے حسین میں دین بچائیں، پھر 3 محمل لے کے علی دی دھی مدینے آ گئی۔ میرے بارواں فرمیندے نے میرا سلام انہاں چہریاں تے جنہ دی رنگت موسم دی شدت بدلا گئی، امیر تو امیر گھر ساڑے ملکی چھے، غریب تو غریب لوگ ساڑے ملکی چران دیں، امیران دیاں دیاں دے اپنے مزاج ہوندے نے، غریبان دیاں دیاں دے اپنے مزاج ہوندے نے۔ جیسے جمدیاں پیو دی پراڈو ویکھیے کدی مٹی تے قدم نہیں رکھیا، کدی اس نے پیدل نہیں ٹورنا پیا، وہ دولتنج کھیڑی ہے وہ دا اپنا مزاج ہے، تے جیڑی غریب دی دھی سڑک تے روڑی سٹ کے مزدوری کر رہی ہے وہ بھی تے کسی دی دھی ہے نا، وہ دا اپنا مزاج، فنکشن ہے، شادی ہے، برادری کٹھی ہے، امیران دیاں دھی ایک دن ہی 2 لباس بدل دیاں، پہلے ٹائم لباس ہو رہے پچھلے ٹائم اور پا لیا، دس دیاں نے دنیا نو میں امیر پیو دی دھیاں، میرے پیکے بادشاہ نے، میرے بھرا وسدے نے، سڑے گھر کسے شاید دی کمی نہیں، دل تے غریب دی دھیدہ بھی کردہ ہے، لیکن وہ دا پیو مزدور ہے نا، وہ تے اتنا نہیں کما سکتا، وہ تے مر کے دہاڑی راندہ ہے تے گھر روٹی پک دی، غریب دی بیٹی تے روز نہیں لباس بدل سکتی،
لیکن واجی غریب تو غریب ہی ہوئے 7ویں 8ویں دن تے بدل دیئے لباس نہ من ذاکر سمجھ میں سیدہ من با وفا دے علم دی قسم نسیمان امیر دی دھی روز بدلے گی غریب دی دھی 7ویں 8ویں دن لباس بدل دیئے قرآن میرے سر تے رکھ لے مظفر گاڑا لے اب بہن 18 بھیراوان دی آئی دھی امیر المومنین پیو دی آئی پونے 2 سال مدینے آئیے آن دی ماں دے اوہی کپڑے آن جڑی 28 رجب دی دیگر پاک تو تیرا ماتم قبول ہوئے کتنی غریب ہو گئی بیٹی امیر کی زینب کے ایک لباس میں 2 سال کوشش کرنا ایک آنسو آوے میں ایک بین کو فاتحانہ انداز چنانے دی قبر پہ آئی نانا دسنائیاں مبارک ہوئے دین بچ گئے نانا پتر تیرے کربلا رہے نہیں شام میں کلی گئی ہیں نانا تو اسی شریعت بنائی ہے نا ایک جانور دے سامنے دوجا جانور نہ مارو نانا تو اسی تے جانوران دا بھی ساز کیتا ہی نا ایک جانور دے سامنے او دا ہم جنس ذبح نہ کرو انہوں تکلیف ہوں دی قبر تے ہاتھ رکھیا دی نانا تیری قسمیں میں سکی بہن آئی من وخا کے حسین مار دیتا ہے نانا میں 70 قدم تے کھلو کے منتہ کر دی رہی نانا کوئی ہور شام ہوئے تے میں حاضر ہوں اتھو پھر علی دی دی ٹوری جنت البقی ماں دی قبر تے سین جعفر الزمان عجیب روایت لکھی لکھ دنی چھتیاں شہران چنا گھبران آلی بدماشان آل پیو دے لہجے چ بولن آلی 53 معاملہ چو 3 رہ گئے زندہ مدینے آمن آلی 18 چو اکو حنفیہ میں لے نہیں گھبرائی نانے دی قبر تک حوصلے نہ رہی ہے سین جعفر الزمان لکھ دے نہیں جس لئے نانے دی قبر تو آلیہ ماں دی قبر الٹو رہی ہیں جڑی چھتیاں شہران چ نہیں گھبرائی ماں دی قبر تے آکے جھن پئی ہے قبر نوحان اللہ کیا دی اماں اٹھنا باہر آ دھی اجڑ کے آ اماں میں تیرے شہر رونا ہی ہوں اماں میں سال ہو گیا رونی نہیں میں روندی میرے قافلے دا حوصلہ مک جاندہ اماں میں تیریاں دیاں نو تسلیاں دیتیاں میں تیریاں نوہاں نو دلاسے دیتے میں تیرے سجاد نو حوصلے دیتے اماں میں وڈی آئی میں کسے دے سامنے نہیں روئی اماں میرے اندر دکھاں دا پہاڑ بن چکے اماں میرا دل کردہ میں رواں اماں دیاں ماں دی گل لگ کے روندیاں اماں آؤ نا ایک باری باہر آؤ اماں دی کو پوچھو نا زینب شام کی میں نے بھی قبر مطول دی حل گئی آ میرا پتر میری قبر نو گل آ میں سنا رو رو کیا دی اماں دکھ ڈھیر نے آج ایک نہیں بھولدا کیڑا فرمایا عباس دا قاتل میرے خیمے آویج بہن دیر کھلوتا رہا کنگے غازی ول ول کے میں تو تنزیہ پوچھ رہا نہیں مسلسل ہو سکتے لو اماں اللہ دے حوالے میں کدی نہیں آونا مدینے میں توڑیاں مانتا پہنچا رہی ہوں 28 رجب دی دیگر تو اسی میں ناکھیا ہی نہ تیرا کچھ بچے نہ بچے دین بھی بچے میرے حسین دی نسل بھی بچے اماں میں دین بھی بچایا ہے اماں میں تیرے پتران دی نسل بھی بچائی لو اماں اپنی امانتاں سنبھال لو میرا آخری سلام بیٹا ہون کتھے جائیں گی اماں میں اپنے وطن جا رہی ہوں آفرین آفرین آلیہ تیرا کیڑا وطن ہے اماں میرا وہی وطن ہے جتے میری سکینہ گم ہو اماں میں دہی دی قبر تھے حترہ کے وعدہ کرائیاں کوئی ولی نہ ولی مدینیوں میں والا سا یسرب حل گیا جنت البقین و زلزل آیا بیٹا نہ جا تیرا ایک دفعہ شام جانا سیدہ تو نہیں بھولنا فرمایا نہیں اماں میری دھی کلی رہ گئی دوبارہ شام آئی اس سے جگہ تے جتے جلی دی دھی دی رول الموئی قبر ہے دعا مانگنا انشاءاللہ اس قبر دا وارث جلدی آ گیا میں صدقے ہو صدقے ہو مختصر قافلہ ساوری زرخری جاگیر دے بننے تے آئی بہناں نو بھیراواں دیاں نشانیاں میں پیاریاں لگ خون حسین دے قطرے ویکھے بھیرا یاد آ گیا تقریباً سردیاں مک چکیاں گرمیاں آ گئیں سڑیاں بیٹیاں بہناں ماما سردیاں لے لباس رکھے ان خاندان دے گرمیاں لے کڑ لین اے بابا دا لباس ہے اے بھائی دا لباس ہے اے چاچا دا لباس ہے اللہ نہ کرے کڑ دے بہن دے سامنے موئے بھرا دا لباس ہے کتنا روندی ہے سارا دن روندی راندی اے تے سکھ دیا ہی رون واسطے درخت دیاں ٹانیاں نوحان نہ لایا حسین یاد آیا اچھا بہن کر کے دی پکھی مار گئے نہیں بہن اجاں بدی نہیں کوئی باغبا آئی کوئی مالی آئی ملاؤن آئی دشمن سادات آئی بنو تمیم دا بندہ آئی خدا اس سے لعنت کرے وہ دے ہاتھ ہچ اجر رسالت آئی انہی آکھا میں وزنی اتنا آئی
आलिया दे सर ते रखे है, शाम दी थकी हुई जान पई। अबू तुराब दी धी तुराब दी जीनत बन गई। ये मलाउन नस गए, फिजादी में नब्ज़ां ते हथ रखे, इन्ना लिल्लाह व इन्ना इलैहि राजिऊन। शाम दा इलाका संगलाख इलाका है। फिजादी मजबूरी है, चार पाई कोई नहीं। मैं अरशां दी शहजादी नूं उत्थे मिट्टियां ते लिटा दिता, अपने सर दी चादर आलिया ते दे के, वाल खुले, बाप दे वाल उत्थे आई है जिथे प्यो पुत्र इंतजार विच बैठे हैं। सज्जाद तलियां टेक उठे ने, दादी चादर किन गई, अम्मा किथे गई? फरमाया बाकर उठा जल्दी आ, मां मर गई। तुहाडी हाय तो मैं सदके आवां, प्यो पुत्र आ गए जिथे मोहसन है तौहीद आई, मुहाफिजा इमामत आई। सैयदुल साजिदीन बिला तशबीह अपने हत्थां ते मां दा जख्मी सर चाया, अपने अखां चुराते, मां दे सारे चो सुरख पसीना है। इको ही वैन है सज्जाद दा, मां दी सरांदी वह के जंगलों च एक वैन कीता है। जिंदगी दा रोने शिया वास्ते अगर समझे, मां दा सर जख्मी हत्थां ते रख के आसमान अल मुंह करके पैदा, मेरा अल्लाह तू गवाह रही, सज्जाद अज यतीम हो गया। मेरा अल्लाह दा मुहर्रम यतीम नहीं होया, ए मेरी मां आई, ए मेरा बाबा, मैं अज यतीम हो गया। युतहिरकुम ततहीरा अला खानदान आई, गुस्लन की जरूरत नहीं, अहकामात दीन साढ़े तक मुंतकिल करने वास्ते, बकाए शरीयत की खातर, तहफ़्फ़ुज़ दीन की खातर बीबी पाक दा गुस्ल शुरू होया। ततहीर दे पर्दे आखां, कनातां अरशां दी आखां, या लकड़ियां दा नूर महल आखां। अल्लाह अकबर। गुस्ल शुरू होया, मैयत मर्द होवे गुस्ल मर्द देंदे हो, पानी मर्द देंदे हो, ते जे मैयत मस्तूर होवे गुस्ल भी औरतां, पानी भी औरतां देंदियां। मेरी मां दा जनाजा ही मैंने बिल्कुल याद है, 8 साल मैनू ना पढ़ाया ही, मैं फाजल कीता है। मेरी मां प्यो दा सिर्फ ये मकसद है, असी पिंड च सिर्फ एक शियां दा घर आ, मौत किसी टाइम आ जाए, 4 पुत्र ने एक ते दीन सीख जाए, कल सन गैरांगे ते ना चाड़ देना। अपनी इमाम की फिक्र के मुताबिक साडा गुस्लो कफन ते हो जाए। 2012 मेरी मां का जनाजा, मैंने सारियां गल्लां याद आन। अज के दिन वास्ते मेरी मां मैंने पढ़ाया नहीं, मैं गुस्ल शामिल, मैं अपन हमशीरगार को समझाया इंज गुस्ल देना है, इत्थे फट्टा रख लेना है, इस पासे टप पानी का होवे, आबे सदर इत्थे होवे, आबे काफूर इंज होवे, चारपाई ते मैं कफन तरतीब नाल बिछा देता है। मेरी मां की हसरत है कोई कमी ना रह जाए। फिर मैं कमरे च बूहा बंद करके बैठा रहा, जिथों पता न लगे मैंने पूछना है क्यों नहीं मैं शामिल। हुक्म शरीयत दा, मैयत मस्तूर दे ते गुस्ल औरतां देन, पानी औरतां देन, तेरी हाय निकल जाएगी। तू ने रौन किथे लिखे है, शाम दा जंगल आई, कयामत दा मंजर आई, फिजा गुस्ल देंदी आई, प्यो पुत्र पानी भरदे, पर्दे दे करीब खलो के सजादा दे, दादी हाथ वधा, मैं सजादा। दूजे पास आवाज आती, दादी मैं बाकिर हाँ। गुस्ल मुकम्मल होण जरूरत आई कफन दी। मैं ढेर पढ़ लिया, 4-5 मिनट एक वैन सुनो। अमीर दी मरदे, धी गरीब दी मरे, सुन्नी दी मरे या शिया दी, धियां जिथे मरदियां ने कफन असी देने पेके, ये अच्छा रिवाज है, दिता करो धियां नूं कफन। बल्कि मेरे इमाम दा फरमान है, अगर साडा शियां धी दे घर बहन दे घर जाए खाली हाथ ना, जितने जो गए, जितनी तेरी बसात औकात, इन्होंने कुछ ना कुछ दे के आ। इन्हों दे पेके घर ते हिस्से ने, तेन कोई पता नहीं तेरी कंड पिछों तेरी बहन कितनी दुआवां कर रही होंगी, तेरियां बख्तां च इन्हां दी दुआवां दा हिस्सा है। कदी बहन नाल नाराज ना होवीं। अज इस मासूमा दी शहादत के हवाले नाल निस्बत मजलस दी, तेन उससे मुसाफर शाम दा वास्ता है। अगर कोई अपनी बहन नाल नाराज है, आउन दी मां दी सदके उसनूं माफ़ कर दे, उस नाल राजी हो जाओ, बीबी पाक दे सदके च राजी हो जाओ। नहीं नाराज हो बहना नाल, चौखे दिन ते तेरे दरवाजे ते नहीं रहणगियां। बहना दे पेके मां प्यो दे बाद भिरावां नाल, तुसी एक दिन अच्छा नहीं ना बोलोगे, उन्हें पता लग जाएगा असीं यतीम हो गए। उन्हें वास्ते पेका बूआ बंद ना करी। मां प्यो दे बाद धियां दे पेके भाइयां नाल, प्लीज़ उन्होंने हकूक दो। साढ़े इलाके च वाक़या होया ही, 5 भेरा इको बहन, बच्ची की शादी दूर हो गई,
وقت گزریا ماں پیو پہلے فوت ہو گیا اس بچی دی ڈیتھ ہو گئی انہاں بھراواں فون کیتا دھی تواڈی یہ ماں پیو دے بعد وارث تسی ہو تواڈی بہن مر گئی رو پے کی کرنا ہے دھیاں لیا انہاں پھر فون کیتا انہاں کہا جان مہربانی کرنے موت بر حق آ گئی ہے موت سفر لمبا ہے کفن اسی پیکا دینا انہاں کسی دسے تائیں تسی دیو تے تواڈا بندا ہے سانا کو تے اسی دے دی انہاں کہا جی نہیں انہاں کہا پھر آرام نہ لاؤ 3 دی جائے 4 گھنٹے لگن اسی پابند نہ اسی توڑا انتظار کر ٹورن لگے تے جھگڑا ہو گیا پنجاں دا ایک آکے کفن میں دیاں گا دو جا کے میں دیاں گا تری جا کے انہاں کہا نہیں محلہ کٹھا ہو گیا ایک وہ بہن ہے وڈے دا کفن ہے جدے سر تے پیو دی پاک گئے جاؤ تے جا کے کفن دیو وہ جلے محلہ کٹھا ہویا تے سب تو چھوٹا انہاں دا بھرائی اجی بچہ سٹوڈنٹ پڑھ دائی اس آکھیا جے بندے آگے ہو تے ایک میرے تے مہربانی کر جو پیو دے بعد اے چارے وڈے نے میرے پیو نے انہاں نو آکھو آج میں بھرا نہ سمجھنا میں پتر سمجھنا پیو بن کے میں خیراب دے دے دلاسہ دے اللہ پہ بندے بیٹا دس کے آکھ نہیں نہ کھینا نو آکھو نہ کفن میں دین دے نہیں بیٹا تیرا نہیں بندہ تو بچے سٹوڈنٹ ہیں وہ کم کاروبار کر دینے وہ دین کفن آدھے نہیں میں پاکٹ منی چو دے لنگ وہ جڑی مر گئی ہے میں وہ دا مکروز آ آئی دے بعد پھر موقع ہی موقع جائے گا انہاں کہ کیڑا قرضہ دینے آدھے تسی محلے دار ہوتا پتہ ہے جدن میری ماں ہوئی ہے میں مہینے ڈیڑھ دائی نا یہ وڈی ہے سارے آنچو من چاہ چاہ کے انج پال دی رہی ہے جی میں سکیاں ماما پال شیعہ سنیاں دی جتھے مردیے کفن پہ کے دین دینے شام دا جنگلے قیامت دا منظرے 5 واری فضا پردے جو ہاتھ باہر کنے آدھی آئی سجاد پہ کے او میں نمادہ کفن دے موں دے بھار جنگلائیں ٹکرا ماں رات رو کیا دائی دادی 18 بھیراواں دی بہنے متائدہ ابا مراوا متائدہ حنفیہ لے آوے متائدہ نجف دوالی علی لے آوے تے ارشاد شہزادیاں دی بہنے 5 منٹ گزر گئے 10 منٹ مظفر گاڑا لیا کوئی نہ آیا اخیر سجادہ موں کربلا لے پاسے پھرے پیو باکر دا دردہ نہ رو کے پیادہ بابا جلدی آ بہن مر گئی رہی کیڑا ماتمی زوار شیعہ جڑا نہیں جاندہ کربلا حسین دے پیران لے پاسے نانے لیا شکلالا اکبر وین سجادہ کربلا پہنچے نگری کربلا دی حل گئی ہے شبیر دی قبر شک ہوئی ہے کمر دیں حسین باہر آئے پتر دے سینے تے ہاتھ رکھ کے رو رو کے پیادے نے اٹھی چھوڑ مزار آشام ونجے میدنان دی تصویرے ماں مر گئی آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی مقدیے میری مجلس کوئی نہیں آیا اخیر سجادہ دن میں اپنے مونڈے تو ابالا ہائیے جدتے کربلا تو لے کے شام تک دیا مٹیاں وہ گردلو دبا پردے دے قریب کر کیا دینے دادی امانو آکھیوں امیر پیو دی دھیے میں غریب پیو دا پترا میری غربت دی شکایت نہ کرے میں غریبہ میں شام کھا گئی ہے میں ہیو پھردہ کفن سجاد اپنی عبادہ دیتا قبر کھٹی کھٹائی مل گئی فضا دیئے میں ڈٹھے بہت پیار ہوندائی چلو ایڈا سونا ماحول ہے پورا علاقہ کٹھے سنی شیعہ مہربانی کرو ہو سکتا ہے تو صحیح تو پہلے بندوبست کی تو نہیں تے ایک مہربانی کرو کوئی بندہ ایک تابوت امام برگاہ بنوا کے رکھو فی سبیل اللہ بنوا دیو موت کسے ٹائم آ سکتی ہے پہلا تابوت محمد دی مدینے بنوایا امی ایمنو فرمائے نے کوئی ہو جیا تابوت بنا جدے چھ میت چھپ جائے کیوں فرمایا جے میت مرد ہوئے 4 پائی تے چاہ کے گلیاں چلے کے قبرستان ٹور جو اگر مستور دا میت ہوئے 4 پائی تے نہیں تابوتاں چایا کرو اتے پھر پردہ ہوندہ ہے کیوں فرمایا گلیاں چو گزرے غیر محرم ویکھن پتہ نہ لگے عورت دا قد کتنا ہے میں نے ممبر دی قسم شام دا جنگلے قیامت دا منظرے بہن 18 بھیراواں دی آئی ہے سجاد نو نہ تابوت ملی ہے نہ 4 پائی ملی ہے آن دی ماں دا جنازہ لکڑیاں تے رکھیا ہے 5 لکڑیاں کٹھیاں کی دیاں آسمان علموں کر کیا دینے ہون دا سدین بچے آئی آفرین آواز آندے تیرا دین بچ گئے میری اممہ جنگلہ چلو آفرین بھائی ہون سونا ماحول بن گیا میں آخری جملہ کا
فضا دیئے میں ڈٹھے 5واں سال ہی سجاد نو رات رون دیا آج زیادہ پہ رون دائی کیڑے ویلے ماں دی سران دیئے اکھاں دے خون دے سمندر بنے ہوئے اکھاں دی رات نہیں رک دی فضا دیئے میں قریب ٹور گئی ہاں میں پیران تے ہاتھ رکھے جی میں نوکر دلا سے دین دین میں کہ بادشاہ حوصلہ کرو سونا کفن ہو گئے سونا غسل ہو گئے کھٹی کھٹائی قبر مل گئی ہے ہون کیوں رون دے ہو کوئی دکھے تے میں نے دسو کوئی مشکلے تے نوکرانی حاضر دامار کیا دن دادی میں نے روون دے میں وڈا غریبا کیڑی غربت یاد آئی رو کیا دے دادی کہنا تے نگاہ مار غریب تو غریب دا جناز ہوئے چاون آلے 4 روون دے 4 روون تے بات دو میں او غریبا میری اماں دا جناز ہے باکر چھوٹے تو ضعیف ہو میں ماں دا میت کی میں چاوا مظفر گاڑا لیا فضا سجاد پیر ناب کیا دیئے رات نارو اگلے پاوے پیو پتر چاہو پچھلے میں چینی ادو فضا پہ جھک دی آئی میں کلیاں چاوا دو عرشاں تو آواز آئے نہ چاوے آئے میں دا نانا محمد آگ تو جا آواز آئے میں دا بابا علیہ تریہ آواز آئے میرے جنازے چھوٹی چھک دی رہی ہے میں حسن کرزہ لہاون آ گیا جڑا جمعہ شیعہ مادی جھولی چودی ہائے نکلے چوتھا ہی ہو جی آواز آئے نگری شام دی حال گئی ہے ہولی ہولے آواز آئے او امیر آئین میں کربلا دا سارے پہ جھک دے آن کوئی ادائی نالا لپاوا میں دیو میری رسالت پیچھے مار گئی ہے کوئی ادائی پاوا میں چہنا میری ولایت پیچھے مار گئی ہے سارے پہ جھک دے آن سجادہ دن میں جھکیاں آن دی ماں میت حلے ہے میں کفن تو کپڑا ہٹائے لپ پہ حل دے آن کان لائے ہولی ہولے پیا دی آئی وے سجاد ننواک میرا میت نہ چاوین کیوں اممہ سارے آگئے نے رنیے رو کیا دیئے ایتے آگئے نے او کیوں نہیں آیا ہون لیا میرے مولا دا علم او کیوں نہیں آیا سن موت میری ماں امال بنین دا لالے کیا رنج رہن دے برامدی سے جملے تے کرے آئے پاسے نالو آواز آئے آیا تا کھڑا میرے بازو جو نال کوئی نہیں جے سردہ پرسا کرو سجادہ دن میں ڈٹھے دو بچے کدی سجے بھج دن کدی کھپے آدن میں پوچھے تسی کونو رو رو کے پیادے نے اثر ریت ہے علی اکبر دی اجڑے ملک دا شائے آج فجر کما میں ماتم حسین